معزز ادبی دوستو، میری شاعری کے مجموعے تقلید حسان میں حمد و ثنا، نعتیہ اور رمزیہ کلام کے 111 انمول پارے موجود ہیں۔ آپ سب سے درخواست ہے کہ اپنا اپنا حصہ اس میں سے لیں اور ٹی وی فار یو کے خواہش مند تمام سننے والوں اور دیکھنے والوں کے لیے آپ کی آواز ان تک پہنچ سکے۔ شکریہ۔ پنجابی اکھراں دا پہلا پراگا روگ اکھیاں دا، جیڑا کہ بہت سال پہلے میں عوام نو پیش کر چکا، ایدے وچوں ہی اج انتخاب کیتا جا رہا ہے ایک رمزیہ کلام دا جدا موضوع ہے الف۔ ٹی وی فار یو دے پروگرام سپر سٹارز دے وچ ساڈے بہت ہی پیارے پنجابی گروپ پنجابی سنگت دی انتظامیہ نے روگ اکھیاں دے وچوں ایک رمزیہ کلام الف دا انتخاب کر کے سانو بھیجیا ہے، اور اسیں شکریہ ادا کردے ہویاں اے انہاں دا انتخاب ٹی وی وچ لا رہے ہیں۔ آئی بی ایس ریڈیو اور سپر سٹارز ٹی وی فار یو دے اس پروگرام دے وچ وہی شخصیات شامل ہو سکدیاں نے جڑیاں کہ بہت زیادہ محنت کردیاں نے۔ اج دے ساڈے مہمان منہاج نعت کونسل یونان دے صدر محمد یاسر عمران نے، تے آؤ انہاں کولوں پنجابی سنگت دی طرفوں بھیجا ہویا انتخاب الف سننے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز سامعین، آج میں آپ کے سامنے یونان کے معروف شاعر و ادیب جو کسی تعارف کے محتاج نہیں، میری مراد الحاج محمد بشیر شاد صاحب ہیں، ان کی لکھی ہوئی کتاب تقلید حسان سے ایک رمزیہ کلام پیش کر رہا ہوں۔ امید ہے آپ اسے پسند فرمائیں گے۔ رمزیہ کلام کا موضوع ہے الف۔ پیش خدمت ہے کلام۔ الف اللہ نو جانے جیڑا اوہ الف پچھانے ہو الف اللہ تے الف احمد تے آدم اندر اے خانے ہو تے الف دے ورد تو اے جیڑے جیڑے رہندے نے بیگانے ہو تے قبر عذاباں اے باری ہوئی تے دوزخ وچ ٹھکانے ہو تے دنیا چھڈ کے اے الف نو ڈھونڈیں جنگل بیا بانے
ہو خاکی ہو کے خاک نو چھڑیں لامے زور تگانے ہو تے شان اللہ دے اے شکر نے کر دے تے رج رج ویکھن اے دانے ہو تے اتوں سونے اے سونے لگ دے تے وچوں بوتے اے کانے ہو تے عادت ذات وکھان دیے کہ گے لوک سیانے ہو عشق تے نیت اے صاف جنا دے عشق تے نیت اے صاف جنا دے شاد دو جہانے